السلام علیکم گائز، میں محمد نعیم اور تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل پنجابی ولاگ 133۔ میرے چینل تے خوش آمدید۔ امید کردا کہ سب خیریت نال ہووگے۔ اللہ پاک تہانوں ساریاں نوں اپنی حفظ و امان دے وچ رکھے۔ ہسدے رہو، وسدے رہو، مسکراندے رہو تے اپنی دعاواں وچ مینوں یاد رکھو۔ تے اج دے ولاگ نوں کرنے سٹارٹ۔ تے اج دا ولاگ ہے کہ اج تہانوں دکھانے آں موٹر سائیکل مارکیٹنگ دے وچ نظارے اور اپنے موٹر سائیکل نوں کرانے مینٹیننس۔ تے کیونکہ مینوں جیہڑا نا گڈی تھوڑی جیہی وی اگر خراب ہووے تے مینوں بہت الرجی ہوندی ہے۔ بس کوئی تھوڑی جیہی، مطلب مسئلے مسائل دی وجہ توں میں گڈی تھوڑی بہت، گڈی میرا خرچہ منگدی سی، لیکن میں نہیں کرایا۔ لیکن ہن میں آکھیا کہ چلو چلنے آں اور اپنی گڈی نوں بالکل کرنے آں ریڈی، کیونکہ کہندے نیں کہ اگر تہاڈی سواری، مطلب تہاڈا ہتھیار اگر بالکل ٹھیک ہووے، فٹ ہووے، تے فیر تہانوں کسے وی جگہ تے اوہ پریشانی دا سبب نہیں بندا۔ تے اسی پہنچن والے بالکل قریب ہی۔ ایتھے میرے اگے دوست نیں ہمسائے، اوتھے کردے نیں کم مارکیٹ دے اندر۔ تے ایہہ لو جی، اوہناں دی دکان تے پہنچ گئے آں، اوہناں دے نال ملدے آں اگے، فیر اوہناں دا موٹر سائیکل حوالے کر کے چلدے آں اگے نوں۔ السلام علیکم۔ کہ موٹر سائیکل دتا اوتھے دکان تے، تے لیکن جیہڑا میرا ہمسایہ اوہ پہنچیا ہی نہیں دکان تے۔ موٹر سائیکل کھڑا کر کے واپس فیر جا رہے آں ڈیوٹی تے۔ شام نوں فیر اللہ خیر کرے واپسی تے جاندے آں، موٹر سائیکل لواں گے اور دیکھاں گے کہ کتنا کو کم ہو۔ کیونکہ نا پہلے اک واری میں کھڑیا سی اک مکینک کول نا، اودوں اشارے خراب ہوئے سی۔ اوہنوں میں دسیا سی تے اوہنے نا فیر اک اشارے دے نال ایدھروں کہندا سی بھئی اک اشارہ آن کر کے نا فیر آہ چارے بٹناں والا بٹن آن کرو تے فیر چارے چلن گے۔ نہیں تے اس توں پہلے مطلب ڈائریکٹ ہی چارے چل جاندے ہوندے سی، بٹن آن کرو چارے اشارے چل جاندے سی۔ بھا جی تسی ایہناں دی کرو فٹنگ تے میں نا پاروں ٹیکی لے آواں۔ چیک کراؤن والا۔ ایہہ کنے والا؟ ایہہ گل ایہہ ہے کہ لیندا گاہک نہیں لیندا ہیگا، پئے رہ جاندے آ پیسے۔ ایہہ کنے والا؟ ایہہ دسیو اشارہ کنے دا جی؟ کیہڑے والا وا؟ AW دا؟ میں لگا دیواں گے، 180 روپے لگا۔ دوسرا کیہڑا کہہ رہے؟ آہ والا؟ اچھا، بیک بتی۔ دوسرا اشارہ۔ چلیے جی روڈوں پار تے لئیے، لئیے، لئیے ٹیکی۔ خیال کریو کاکا، اچھا جی، ایہہ ٹیکی دے پیسے۔ اگلا چاہیے بھائی کو یار۔ ٹیکی۔ سر، اپنے کول سب توں اچھی والی آہی ہے نا؟ ہاں جی سر، 14 گیج دے وچ۔ میری مطلب نا گائز شروع توں عادت ہے کہ گڈی بندہ رکھے تے اچھی رکھے۔ اک دو دفعہ میرے نال تھوڑے بہتے حادثے ہوئے تے لیکن تھوڑی بہتی کجھ چیزاں خراب ہو گئیاں سی۔ میں ہن تہانوں چیک کرانا کہ میں نا اپنی گڈی دے اُتے چاروں اشارے لوائے ہوئے۔ میں تہانوں چیک کرانا، تسی دسیو کہ بھئی ایہہ طریقہ کار صحیح ہے یا نہیں۔ حالانکہ بہت کم اس طرح ہوندا ہے، لیکن میں اپنی گڈی دے چارے نا اشارے لوائے ہوئے تاکہ بندہ کسے ٹائم رش دے وچ ہووے یا دھند وغیرہ دا موسم ہووے۔ تے ایہہ دا بٹن لگا ہویا، ایہہ بٹن آن کراں گا۔ ایہہ دیکھو کہ چارے اشارے اکٹھے چل پئے۔ ایہہ دیکھو، میں تہانوں چیک کرانا، دیکھو۔ ایہہ وی چل رہے اگلے وی، اور ایہہ دیکھو پچھوں۔ ایہہ چیک کرو۔ اور ایہہ مطلب بریک دے نال تے اگلی بریک دے نال تے لائٹ دے نال وی، مطلب اس طریقے دے نال میں اپنا کم کروانا گڈی دا۔ باقی میرا سارا کجھ اوکے سی، لیکن صرف اور صرف نا میرے اشارے کجھ ٹٹ گئے سن، کجھ بچیاں نے خراب کیتے، کجھ اک دو چھوٹے موٹے حادثے ہوئے۔ اس توں بعد اج میں اپنی گڈی نوں بالکل اوکے کرا لیا، اللہ خیر کرے۔ بس چھوٹی جیہی چیز رہ گئی ہے، ایہہ بیک سائیڈ تے اک ٹیکی ٹٹ گئی سی، ایہہ والی، ایہہ نویں لے کے رکھی ہے، ایہہ فٹ کرانی ہے، تے اس توں بعد انشاءاللہ گھر دی طرف روانہ ہو رہے ہاں۔ ایہہ اس طرح دا لوانا نا سٹیکر، جیویں آہ لگا ہویا کالا، ایہدے نال فیر ہوندا کہ بھئی ایتھے نا خراش وغیرہ نہیں پیندی۔ لیکن میری کوشش ہے کہ بھئی لال رنگ دا لگوا لواں، گڈی وی لال ہے، چلو نال لگا ہوئے گا نا، زیادہ فیل نہیں ہوئے گا، محسوس نہیں ہوئے گا نا ڈفرنٹ یعنی۔ ٹیپ ہی لاؤنی ہے، ٹیپ نہیں لاؤنی؟ کلی ٹکی لاؤنی۔ اوہ سپیکر یار ٹینکی دا دیکھ، کوئی لال لبھ جاوے تاں۔ اوہنوں تے چلو پاتا وا بلیک، لال دیکھ پتا کرنا۔ کتے پتا کر لو، جے نہیں تے فیر کوئی دیہاڑی تے ٹھہر کے لوا لاں گا۔ ایہہ جی بس اک آخری جیہڑا میرا رہ گیا نا، اس توں بعد فیر بھائی شاہد نے، مطلب میرے ہمسائے نے کاریگر، بیسک ایہناں دا کم تے شاخاں دا، مطلب ایہہ جیویں ہوندیاں نا، جدوں ایہناں دی موومنٹ وغیرہ رک جاندی ہے یا کوئی حادثہ وغیرہ ہووے، شاخاں خراب ہو جاندیاں، ایہناں نوں ٹھیک کردے آ۔ اج جی ایہنوں وی جھاتی مار دو تے میں جاواں، نہیں تے میں فیر آ جاواں گا۔ کیوں مینوں سزا دین ڈیا، مینوں ایہہ دس۔ چنگا توں میرا گوانڈھی ہے بھائی۔ آ تے میں آ نا، تیریاں میں تعریفاں کر کر کے تھک گیا کہ میرا ہمسایا بہت چنگا، لیکن توں تے مینوں سزاواں دین ڈیا یار۔ بھائی وچارے فیر ہی آپے کہن لگ پئے، مجبور ہو گئے کہ اسیں پیدل گھر چلے جاندے۔ تے حال توں میرے نال وی اوہی کیتا کہ میں پیدل ہی چلا جاواں لگدا۔ مینوں بندہ بن جا، میں تیرے منہ تے تینوں کہن ڈیا، بندہ بن جا، مینوں ٹور دے۔ توں اج کہنا کہ میں لیٹ جانا تے ایہہ وی لیٹ جانا۔ یار، آپاں اکٹھے چلاں گے، اکٹھے چلاں گے۔ تے فیر انج دس نا، میں ایہنوں کوئی، میں بہہ جاواں۔ ساریاں نوں بھیج کے آپاں دونے اکٹھے چلاں گے۔ اکو موٹر سائیکل تے؟ نہیں، نہیں، اوہ دونے موٹر سائیکل تے چلاں گے۔ چل یار، نبیڑ یار کم۔ ہو گیا، ہو گیا سر۔ کر، کر، چلو کر، کر۔ لو جی گائز، ہن اپنی گڈی نوں لیا کے ایتھے کر دتا کھڑا۔ اج ماشاءاللہ بہت پیاری لگ رہی، اشارے نویں لگ گئے، لائٹاں نویاں لگ گئیاں۔ اور ایہہ کھڑا ہویا میرا سائیکل، ایہنوں میں کہنا نا 125۔ ٹھیک ہو گیا جی، تے بہت مشکل نال ہن پہنچے آں۔ باقی کر کے تے ملدے آں۔ ہن جیہڑا نا دو کم رہ گئے، اک تے جیہڑا ایتھے ایہہ لگانا سی نا سٹیکر، اوہ نہیں لگا، کیونکہ دیکھو نا ہلکے ہلکے تہانوں نشان نظر آ رہے ہونے۔ ایہہ کوئی نہ کوئی چیز رکھو نا تے نشان لگ جاندے۔ تے میں کہنا کہ ایتھے نا اوہ ٹیپ جیہی لگ جائے گی نا ایس جگہ تے، جیویں تہانوں کالی ٹیپ دکھائی، ایہہ کم VIP ہو جائے گا۔ اک اوہ کم رہ گیا اور اک نا ایہہ اشاریاں دے اتے پالش مارنی سی۔ پالش مار کے نا تے ایہہ اشارے بالکل ایہدے وانگوں نویں زیرو ہو جان گے۔ بس ایہہ دو کم رہ گئے۔ تے انشاءاللہ فیر کل جمعہ چھٹی ہونی ہے تے ہفتے والے دن انشاءاللہ تھوڑا جیہا ایہدا وزٹ کراواں گے دکان تے گڈی نوں، اس توں بعد گڈی اوکے۔ ایہہ کھولنا، ایہہ لگنی چابی۔ ایہہ وی ساڈا نا کوئی مہربان قدردان کھول کے لے گیا سی چاند رات۔ ٹینکی دا ڈھکن گھروں کھلوتا، کوئی کھول کے لے گیا۔ فیر مڑ کے چاند رات بھجیا، فیر جا کے لے کے آیا نواں۔ کچھ فرق، پٹرول نہیں وچ وڑ گیا تے تازہ مینوں پتا لگ گیا نا۔ تے جی ایہہ ہے جی سیفٹی جیہڑی میں اپنی طرفوں نا کرن لگا گڈی دے اوپر سٹیکر، مطلب ایہدے نال ایہہ کہ چلو کوئی خراشاں وغیرہ جلدی کتے نہیں پین گیاں نا۔ ایہہ ہلکا ہلکا تسیں دیکھ رہے او، ایہہ نظر آ رہیاں نا خراشاں، ایہدے نال ٹینکی دی بچت ہو جائے گی۔ یار گارڈ بندے نہیں کہ ایہہ کردا گارڈ دی نوکری، گارڈ بندے نہیں ہوندے کیہڑے؟ یار ایہہ شوق ہے، شوق دا کوئی مل ہے؟ باقی میں پتا نہیں تینوں پہلی واری کتھے ویکھیا سی۔ ہاں۔ جدوں ایہہ کردا لال پڑھدا سی۔ ہاں۔ میں جدوں اوتھے ویکھیا سی۔ تینوں شک پے گیا ہونا وی کم پے گیا۔ ایہہ کردا ہے وی کر گیا، پاندا ہے۔ بس شوق پورا کرنا تاں فیر شوق سوکھے تے نہیں پورے ہوندے نا۔ صحیح۔ تے کوئی 4 دن کڈھے گا وی کہ نہیں؟ ہاں؟ 4 دن کڈھے گا وی کہ نہیں؟ 5 دن؟ مطلب 1 دن زیادہ گارنٹی ہے۔ مولوی توں پتا نہیں کدوں ستیا ہاں۔ نہیں، ویسے کنا چر کڈھ جاندی؟ اوہ چلدی رہندی، کچھ نہیں ہے۔ سروس کرانا تاں مطلب پرابلم نہیں ہوندی؟ نہیں ہوندی، نہیں ہوندی۔ ایہہ جے توں دھپے کھڑا کرنا نا، ایہہ تے اک واری نا ایویں پیار نال پورا گھٹ کے کپڑا رکھ کے پھیر دیں، پکی ہو جانی تھلے۔ جے دھپ لگنی نا، ہور پکی ہو جانا۔ صحیح۔ دھپ ویسے تینوں لگدی کوئی نہیں، آپ ہی لوانی پینی۔ دھپ دا مقصد ہے کہ جو ایپل کھائیے۔ ہن اوتھے لاؤنا ڈھکن تے؟ نہیں۔ ایہہ بیک لانا تاں بیک بتی تے لانا۔ بیک بتی۔ دی شاخ۔ ایدھر لا دئیے۔ وڈی موٹی شاخ، ملا توں کی کرے گا؟ شاخ ہے کہ اوہ گل منجی والا پاوا وی ماچے دا۔ یار ویکھ لے جتھے تینوں بہتر لگدی ہے، ایتھے لا دے، نہیں تے اوہ اگلے پاسے کتے لا دے۔ تھلے دیکھو۔ لین لیک ہو گیا، ہور کی ہونا۔ ویسے آہ چھوٹے موٹر سائیکل دی میرے خیال دو شاخاں ہون تے فیر وی وڈی مینوں لگدی اے۔ یار، تہاڈی موٹر سائیکل دی اک شاخ فٹ کر دیندے آں۔ دوواں دی لوڑ ای نہیں۔ دوسرے دی ضرورت ای نہیں ہیگی۔ ایہنے چک چک کے تانہہ نوں مارنا تھلے دی بجائے۔ اک ای لا دیندے بس۔ اچھا، سینٹر چ۔ یار، بڑی وڈی شاخ اے یار۔ بلے، بلے، بلے۔ پتا لگدا ویسے، صحیح گل۔ ویسے کیہڑی گڈی دا یار، ایہہ جیہڑا وڈی شاخ اے؟ اچھا، رکشے دا۔ اوہ جیہڑے اج کل آٹو آئے اوہ؟ بلے، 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 ہاں۔ کچھ نہیں، ہنیرا کنا ہویا پیا۔ واہ یار، ایہہ تاں نویں وانگوں ہوندا جاندا۔ گھر لے جائیں نا جا کے، بہہ کے محنت کریں، میں اک صاف کر لواں نا۔ شاباش، ایہہ 2 گھنٹے کھلارن دا صلہ۔ او بھائی، لائٹ مارن ڈیا، اودھر ویکھ، کم کر۔ میں ویکھاں لائٹ جو تینوں کداں دا لگدا۔ چلو جی، میں کہیا نمبر پلیٹ وی ٹٹ رہی اے ساری، تھوڑی جیہی بچی سی تے میں کہیا ایہدا وی نا کم کرا ای لئیے۔ آہ ویکھو، ایہہ کھڑکی پئی اے، ہاں، تھوڑی جیہی بچی بس۔ ایہدا بنیا ہویا باکس ڈھانچہ جیہا، ایہدے بیک سائیڈ تے پا کے نا ایہنوں کر داں گے وچ مضبوط فکس، تاکہ ایہدی تھوڑی جیہی سیفٹی ہو جائے، نہیں تے ایہہ جاندی رہنی۔ اوریجنل نمبر پلیٹ اے، دوبارہ مڑ کے بننی وی کوئی نہیں، دوبارہ بننی ڈپلیکیٹ، تے میرے واسطے بڑی وڈی پرابلم بن جانی۔ شابا ملا، شابا۔ کم کر۔ شاباش، ایدھر کی ویہنا، ایدھر کر۔ پتہ نہیں، میرے اکھاں چ لائٹ مارن ڈیا۔ یار، تے اکھاں چ لائٹ مارن ڈیا وی، ویکھ کے کم کر، ہنیرے چ نہ کم کریں۔ نہیں، آپاں نوں ہنیرا صحیح اے۔ لائیاں تاں میرے وانگوں عینکاں ای نیں۔ کل اگے مینوں اک بندہ پچھدا، کہندا، "تیری عینکاں کتھے گئیاں؟" میں کہیا، "عینکاں لاہ کے رکھیاں نیں، ہن ہر ویلے عینک ای پائی رکھنی۔" تینوں میری عینک دا کی اے؟ نہیں، اوہ نا لائیو تے بیٹھا سی تے مینوں پچھدا، کہندا، "تیری عینک نظر نہیں آ رہی۔" یار، توں مشورہ مینوں پہلے کیوں نہیں دتا ایہہ باکس والا یار؟ توں میرے کول آیا ہن تے مینوں توں کہیا وا۔ اودوں نہیں آیا تیرے کول میں پرسوں؟ اوہ سر پرسوں آیا، توں میرے کول گل ای نہیں کیتی۔ تے توں آپ ویکھ لیا کر، تے مکینک کاہدا فیر؟ تیرے سامنے اے۔ تینوں میں کہہ کے گیا ہاں، ویکھ لئیں، جو چھوٹا موٹا کوئی فالٹ ہووے ویکھ لئیں۔ توں ایہہ ویکھ کہ تیری گڈی، میں آیا سی تیری گڈی دے کول کدی؟ میرا قصور اے؟ ہور کیہدا قصور اے؟ جی گائز، دو دناں دے وچ لگ کے تے میں اپنا موٹر سائیکل دی جیہڑی مینٹیننس کرائی کمپلیٹ۔ تے امید اے کہ تہانوں میرا ولاگ اچھا لگا ہوئے گا، کیونکہ بنان دا مقصد ایہہ کہ نا، اک مقصد ہے سبق کہ اپنی گڈی نوں بالکل ایکٹیو رکھیا کرو۔ ہن تے ویسے وی قانون جیہڑا نا کھولی جا رہے، ویسے وی ایکٹیو نیں، ہیلمٹ دی وجہ توں بڑی سختی، اشاریاں دی وجہ توں پرابلم، نمبر پلیٹ دی وجہ توں پرابلم۔ اور نمبر پلیٹ دا نا مینوں ایسے توں مطلب ہوندا سی کہ یار اوریجنل نمبر پلیٹ اے اور ٹٹ گئی تے میرے واسطے بڑا مسئلہ بننا سی۔ نمبر پلیٹ وچ الحمدللہ سیو ہو گئی اے۔ تے ایہدا مقصد ہوندا اے کہ چلو تے میری روٹین وی شیئر ہو گئی اور ایہدے نال نال تسی وی اپنی چیزاں، کافی ساری چیزاں دا نا مطلب سیفٹی کرو، اپنی کیئر کرو اپنے۔ تے امید اے تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی۔ ویڈیو اچھی لگی ہوئے تاں لائک کر دیا کرو، کمنٹس کر دیا کرو۔ یوٹیوب تے اور میرے چینل تے، فیس بک پیج وی میں کریئیٹ کر رہیا اونلی پنجابی ولاگ دے نام توں اے اور یوٹیوب چینل میرا پنجابی ولاگ 33 دے نام توں، ضرور فالو کرو، وزٹ کرو اور سبسکرائب کرو اور دوستاں نال شیئر کر دیا کرو۔ ملدے نیکسٹ اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔